کلھے تے چاہ ول میں کو بھی اتے چاہوے ول بھی اون کو چاہوے چارے ایک بے دے کلھے تے چڑھتے سونے دا چہرہ تے نہیں اللہ جندے دل اچ پاوے جے فضل چکرے تے یہودی دے گھر جی کلمہ نبی دا پج ویندے عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شانہ والے ہو فضل کرے تے بخشے جاون میں دیئے منہ کالڑے ہو سبحان اللہ دھیاں نیانیاں ایک بے دے کلھے تے چڑھ گیاں تے آخری چھوکری اتے چڑھتے ہیں جھاتی پاتے محمد دا چہرہ ڈٹا تے تنوی آکھیا جو دیکھ گی دے آکھے ہاں آکھے بس کر جلدی تو تل لے لایا تے میں دیکھاں ایک بے کو چاہوں تے چارے سونے دا چہرہ دیکھوں جیری لکھی جو صحیح تے بھی پچھا جو دے خبر یہ جو کھینن جو چونوی دا چاندرے تو لسا جو کیجھا چندرے تے کیجھا چہرے اون شیر آکھیا ولو جھی چڑی کلے تے ول اون جو محمد دا چہرہ ڈٹا عرب تا بادشاہ ہونے ان شیر شہری دے ول اون گنو پچھو نے تو لے خبر اون ول بیا شیر آکھیا ول ٹریجھی چڑھ گئی اون محمد دا چہرہ ڈٹا ول اون بیا شیر آکھیا ول چوتھی چڑھ گئی اون محمد عربی دے چہرے انور دا دیدار کیتا ول بیا شیر آکھیا ول چارے گھر بہریاں دروازے تے بھجن تالا لگا پہ ول من مشورے کرن کی میں کروں جو اے محمد دے کچہری وچ پجنا ضرور ہے والی تھا اسا مجبور سے جو پجوں تب پجوں کی میں پہلی نے شیر پڑھتے کیا اشرق البدر علینا واقتفت منها البدور او عرب دیاں بالنیاں تساں آکھیں جاؤ جو 14ویں دا چند رایا ہے جے اساں کنے پوچھو تے اے جھا چند رے جو کائنات دے ساری دنیا دے 14ویں دے چند صدقے کر چھوڑوں ایک ناوہ جو آج تک ابھرین 14ویں حاضری انہیں کو تکڑ آمن دی تکڑ ونجن دی تکڑ سڑے سن تو ابھالے بھجے سے نہیں ابھالے ہاں کیے بس کروں سائیں سائیں بس کروں دعا مانگوں گال پوری کر کے نہ تھوڑی مختصر کلوز کر رہے تھا تو ساکھے جو گال رہ گی حضرت سلمان فارسی حضور دا چہرہ ڈٹھا حضور دا نشانہ ڈٹھا حضور دا سینہ ڈٹھا حضور دا پسینہ ڈٹھا حضور دی پٹھی مبارک ڈٹھی حضور دی مہر نبوت ڈٹھی پیغمبر دی کچہری اچ بیٹھے اکھیں وچوں گوڑھے بھی نیر وہیندا رہیا تے اکھیندا رہیا اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ پیغمبر دی خدمت اقدس دے اندر کلمہ پڑھتے سونے محمد دا امتی بھی بن گیا تے مرید بھی بن گیا عمر اتنی ہون تقریباً 350 سال کو پوجن والا ہے حضور سے حال حوال پوچھا جوانا تو کون ہے کتھو تائیں دسیوس نا کیا سیاں میرا نا عبد شمس ہے کتھو آیا ہے سیاں میں فارس کنو آیا کی میں آیا ہے سیاں استاد کتاب پڑھائی آئی وہ تیرا ذکر پڑھا دل نہ رکی آئی شوق ود پیائی اتھا آیا لوگیں دے نوکریاں کتیم مزدوریاں کتیم دہاڑے تے کم کتیم خوہ گنے دا رہ گیا بوکے بھرے دا رہ گیا باغ رہیں دا رہ گیا سیاں خدا تینال ملا ہے رب مہربانی کیتی ہے میری دعا قبول کیتی ہے ہن میں کو کوئی دنیا دا غم کو نہیں ہے بس جے غم تھی دا تے محمد دا چہرہ دیکھنا غم ٹل ویندے رہ دے آیا حضور دی کچہری دے اندر بیٹھا روے حضور فرمایا سلمان ہن تیرا نام عبد شمس کو نہیں ہے آج دے بعد کلمے دے بعد تیرا نام میں سلمان رکھے کیا نام سلمان ایک ہے سلیمان بیاہے سلمان تیرا نام میں رکھیا سلمان سلمان روندہ کیوں ہے سونا پوڑھا تھی گیا ہن ہڈیاں جواب دے گن مکھ جواب دے گئے اکھ جواب دے گئے سونا جسم دی طاقت جواب دے گئے جرہ بندہ میں کو اپنی نوکری تے کھڑائی کھڑائی لڑا سخت ہے دین اسلام دا دشمن ہے سارا نہیں کم میں دائے سونا اور میری مجال مک گئے ہی واسطے روندہ جو میں کہ ظالم دے ہاتھے چاہ گیا آ فرمائے ون
سلمان میں کس مرض دی علاج بنتے آیا خدا میرے سر تے رحمت للعالمین دا تاج رکھا ہے سلمان تے کو روندا دیکھتے میں محمد برداشت نہیں کر سکنا سلمان ون اپنے آقا نال گال کر جہاں مطالبہ کرے میں محمد ہوں دا مطالبہ پورا کرے نا تے کو آزاد کرویں دا گیا اپنے آقا نال حال کی تس ہوا کہ سلمان ہن جان چھنا ون چاہتا ہے دکھی چھٹ سی جان میں ڈاڑھا سخت گیر بندہ وہاں کیا آنکھ اکھے تے کو چھڑے سان تے مال جے مال 300 کھجی رہاویں پھل لگے 300 کھجی رہا ول پھلدار تھی وے کڈا چھڑے سان بر جڈا چھڑے سائیں تے ول 40 کیا چاندی بگن سلمان ول ول آیا نبی سائیں دی کچاریت ول گوڑے نہ کھڑن آ فرمایا جی سلمان سیاں ظالم بڑی سخت شرط رکھیے میں کتھو پوری کرے نا آ فرمایا کیا سیاں وکھیندا جو 300 کھجر رہا ول گوڑیاں کر ول جنا پھل لگ سے تنا چھوڑے سا آ فرمایا سلمان بس کر رومن دی لوڑ کو نہیں رات خیر دی تھی وے سویرے میں محمد تے دا ونگاروں سویر تھی دیئے آقا فرمائے دن او صحابہ سارے آؤ کوئی نہ کھڑے اے پوڑے یار دی جان چھڑوں حضور نال ٹرپم دن سلمان نال ٹرپم دن ابو بکر عمر عثمان علی نال ٹرپم دن صہیب سلمان نالے رومین بلال حبشیے کائنات دے سارے سونے مدنی دے غلام نالن حضور فرمایا کچھ بندے ہی میں کرو کھڈے مارن شروع کرو لینے تے کچھ بندے کھجیں دے بچے لڑاون شروع کرو کچھ بندے میں محمد کو دیوان شروع کرو میں رہیں دا ویسا تساں پٹیں دے آؤ کوئی اگے کھڈے مرے دے ونجن آج شام تک سلمان دی جان چھڑواؤنی حضور اپنے رحمت والے ہتھے نال باغ رہاون شروع کیتا ہے حضرت عمر فرمیدن میں ڈٹھا سونا پسینہ پسینہ آئی پگھر وہندہ کھڑائی تے خوشبو مہک دی کھڑی ہے حضور دے ہتھڑے ایڈے نرمن ما مسستو دیبا جان ولا حریرن علین من کف رسول اللہ کائنات میں ڈاڑھا نرم چیزاں ڈٹھاں پر آمنہ دے لال دے ہتھیلیں ورگی کائنات کوئی نرم شاہ نہ ڈٹیاں پر حضور اپنے نازک ہتھے نال سلمان دی ونگار پہ دے دن تے کھجاں اپنے ہتھے نال رہے دے ویندن صحابہ پٹیں دے ویندن کئی پچھو مٹی دے دے ویندن حضور رکھیں دے ویندن شام تھی ایک کھجاں رہی دیاں آفرم سلمان مبارک ہوئی تیرا باغ رہی دیا اکن لگا سیاں باغ رہی دیا انیا دیرے کوئی کھجی 3 سال بعد پھل دیے کوئی 4 سال بعد پھل دیے کوئی 5 سال بعد پھل دیے سونا میں غریب کینے کرے ساں آ فرما سلمان تو کھڑتا صحیح میں محمد دے ہتھیں جارا دل کھجن جے سویر پھل نہ دے میں تمہیں کو ختم نبوت دا تاجدار نہ شام تھی یہ نبی سے صحابہ کو واپس گنن دعا مانگتے ہیں ربا تو قادر تو سال بعد بھی پھل دے سکتے ہیں 3 سال بعد بھی دے سکتے ہیں 3 دہاڑے بعد بھی دے سکتے ہیں راتوں رات بھی دے سکتے ہیں میرا یار روندہ کھڑا ہے میں سویرے کو کھلڑ دیکھنا چاہتا ربا سویر کھلے میں محمد دا دل خوش تھی ویسے اللہ فرمائے آمنہ دلال کیرہی جگہ جتھا میں تے کو خوش نہیں رکھا کوئی ایسا مقام تے نسل جتھا تے کو میں بے آس کیتا ہوئے نہ امید کیتا ہوئے ہتھڑے چاہیدہ ویندہ ہیں پورے کرے دا ویندہ منگدہ ویندہ ہیں پورے دیندہ ویندہ جھولی پھیلے دا ویندہ ہیں جھولی بھرے دا ویندہ سوفا یوتی کا ربو کا فتر دا منگن تیڑا کمے دیون بیڑا کمے آمنہ دلال رات خیر دی گزار سویرے آتے دیکھیں تے سلمان دا باغ پھلیا کڑا ہو سویر سائیں واپس آئین صحابہ کو سجانے آؤ جلو سلمان دا باغ دیکھا ہوں سیر دفری کر رہا ہوں دیکھ دے ہم دن ہر کھجی پھلی کھڑی ہے کو سے کڑھی کھڑی ہے ہکڑی کھجی نبی سائیں ڈٹھی ہے آ فرمایا یاری باغ پھل آندھا برے کھجی تنہ پھلی